الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وَيَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جس پوری کائنات دا خالق اور مالک ہے. ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے. سامعین و سامعات، اج دے خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے جس بات دا تذکرہ کرنا چاہنا ہاں وہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بعثت دا مقصد کیا ہے. حضرات یاد رکھیے، نبی علیہ الصلوۃ والسلام نو مبعوث فرمان دے کئی ایک مقاصد نے. انہاں وچوں ایک دا اج تذکرہ کرنا چاہواں گا کہ نبی پاک جو بات ارشاد فرما دین، جو حکم صادر فرما دین، او دے اتے اس طرح ایمان لے کے آنا ہے کہ ہر چیز نو چھوڑ چھاڑ کے پیارے پیغمبر علیہ السلام دی بات نو سینے نہ لگانا ہے. کیونکہ نبی پاک علیہ السلام دی زبان اطہر تو سوائے حق اور سچ دے کچھ نہیں نکل سکدا. نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن دیاں آیتاں نے. نہ قرآن دیاں آیتاں اندر کوئی شک ہے، نہ مصطفیٰ دیاں باتاں اندر کوئی شک ہے. جس طرح قرآن دیاں آیتاں تے ایمان لے آنا ضروری ہے، اسی طرح مصطفیٰ دیاں باتاں تے بھی ایمان لے آنا ضروری ہے. حضرات جڑا ایک صحیح آیت دا منکر ہے وہ بھی ایمان تو خالی ہے. جڑا میرے پیغمبر دی ایک صحیح حدیث دا منکر ہے وہ بھی ایمان تو خالی ہے. میرے پاک پیغمبر دے ایک صحابی نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، پیارے پیغمبر جو بات ارشاد فرمایا کر دے، جو حدیث بیان فرمایا کر دے، اے جلدی دے نال لکھ لیا کر دے، نوٹ کر لیا کر دے. ایک دن کچھ لوگوں اعتراض کیتا، عبداللہ تو نبی پاک دی ہر بات ہی لکھ لینا ہے. بعض دفعہ آقا غصے اندر ہوندے نے، جلالی طبیعت اندر ہوندے نے، لہذا تو ہر بات نہ لکھیا کر. نبی پاک علیہ السلام نے کچھ دن گزرے، عبداللہ بن عمر نو بلایا، فرمایا عبداللہ تو لکھنا کیوں چھڑ دیتا ہے؟ فرمایا سونیا کچھ لوگوں اعتراض کیتا ہے کہ نبی پاک بعض دفعہ غصے اندر ہوندے نے، جلالی طبیعت اندر ہوندے نے، لہذا ہر بات نہ لکھیا کر. نبی پاک نے اپنے چہرہ مبارک دی طرف اشارہ کر کے فرمایا اکتب یا عبداللہ، عبداللہ لکھیا کر میریاں
تانوں مینوں قسم رب ذوالجلال دی میں محمد دی زبان تو حق اور سچ دے علاوہ کچھ نکل سکدا نہیں نکل سکدا۔ تو حضرات نبی پاک دیاں باتاں حق نے سچ نے، جس طرح قرآن تے ایمان لے آنا ضروری ہے اس طرح نبی پاک دی زبان تے ایمان لے آنا ضروری ہے، کیونکہ نبی پاک اونی دیر تک بول دے ہی نہیں، کوئی بات ارشاد فرمان دے ہی نہیں جنی دیر تک عرش والا رب آرڈر نہ کر دے وے۔ تو حضرات رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بے ست دا مقصد اے بھی ہے کہ نبی پاک جو بات ارشاد فرما دین دل و جان تو انہوں قبول کیتا جائے۔ آئیے ذرا غور کر دے جانا، اللہ دا قرآن ہے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان هو الا وحی فرمایا اللہ ذوالجلال نے فرمایا سونیا محبوبہ انہوں ارشاد فرما دیو کہ میرا سونا پیغمبر اپنی مرضی نال نہیں جے بولدا ہے، سونا پیغمبر وحی دا پابند نبی ہے، نبی پاک اللہ دے حکم دے پابند نے، نبی پاک اونی دیر تک گفتگو نہیں فرماندے جنی دیر تک عرش والا رب آرڈر نہ کر دے وے۔ نبی پاک دی زبان تو جو نکلے او حق او سچے، نبی پاک دی زبان تو حق اور سچ دے علاوہ کچھ نہیں جے نکلدا۔ حضرات اج مختصر جے وقت اندر میں چند باتاں دسنیاں چاہنا میں۔ صحیح مسلم میں نبی علیہ الصلوۃ والسلام میرے آقا فتح مکہ تو پہلا دی بات ہے، نبی پاک مکے اتے خفیہ چڑھائیاں کرنیاں چاہندے نے، میرے آقا مکے اتے حملہ کرنا چاہندے نے تے اللہ کے دعاواں کیتیاں کائنات دے ربا اللہ میں خفیہ چڑھائیاں کرنیاں چاہنا وا، اللہ میں خفیہ حملے کرنے چاہنا وا تے کائنات دے ربا دیاں خبراں مکے والیاں تک نہ پہنچن، اللہ میں خفیہ جانا ہے۔ اللہ پاک نے جتنے جسوس نے سارے پکڑوا دیتے نے۔ حضرات ایک بی بی ہے جڑی رکا لے کے اونٹ تے سوار جا رہی ہے، اے صحابی رسول خط لکھن والے مکے والے آنو، اے بی بی چل دی جا رہی ہے، دو جبرائیل آ جاندے نے، کائنات دیا امامہ ایک بی بی جا رہی ہے جڑی اونٹ تے سوار جنہیں برخا پایا ہے، اے چل دیاں روزے خاک تے پہنچے گی، او دے کول ایک رکا تے ایک لیٹر ہے، جسوسی والا رکا پہ لے کے جان دیئے۔ میرے پاک پیغمبر فرمان دینے علی بن ابی طالب کتھے، ابو ایوب انصاری نو بلاؤ نا، ایک اور صحابی نو بلایا، میرے آقا فرمان دینے علی جاؤ نا، تیز رفتار گھوڑے لے جاؤ دوڑا دیو، علی روزے خاک تے تو انو ایک بی بی ملے گی جنہیں برخا پایا ہونے، جنہیں اونٹ تے سوارے، جنہیں نقاب کیتا ہونے، علیو دے کو لے کر رکا تے خاتے و خط لے کے آونا ہے۔ صحابہ کرام نے تیز رفتار گھوڑے دوڑا دیتے، چل دیاں روزے خاک تے پہنچے نے۔ حضرات انتظار اندر نے تھوڑی دیر گزری، ایک بی بی اونٹ تے سوارے، انہیں برخا پایا نقاب کیتا ہے، وہ ساریاں نشانیاں جڑیاں آمینہ دلال نے دسیاں سن وہ ساریاں پوریاں ہوندیاں نظر آ رہیاں نے۔ جدو بی بی چل دی روزے خاک تے پہنچی نا، حضرت علی دوڑ کر کے اونٹ ڈاک کے فرمان دے نے بی بی تیرے کو لے کر رکا تے لیٹر خاتے ہو سانو دے دے، اسی لیٹر لین مدینے ہوئے ہیں۔ اے بی بی آندھی ہے علی تو انو کسے غلط دسے آئے، میرے کول کوئی رکا نہیں، میرے کول
कोल कोई लैटर नहीं। हजरत अली फरमांदे ने बी बी कायनात दे रब दी अजमत नू गवाह बना के कह रहा जे ऐ बी बी मैनू पैगंबर दी जुबान ते इस कदर यकीन और इत्काद है पूरी कायनात झूठ बोल सकदी है पर आमिना दे लाल कदी गलत नहीं कह सकदे। बीबी साडा ईमान है साडे पैगंबर ने फरमाया तेरे कोल रुका है। सहाबाए किराम ने सारे ऊंट तो सामान उतार के तलाशी लईए दे कोलों कुछ नहीं निकलिया। आंदी है अली मैं आखिया सी ना मेरे कोल कोई रुका नहीं। तलवार कड्डी मौला अली ने फरमांदे ने बीबी याद रख ले अगर मैं अली नू अज तेरा बुरखा उतार के तेरी तलाशी लेनी पई मैं तेरा बुरखा उतार देंगा। हजरात सही मुस्लिम दे ए अल्फाज ने सोने नर वालिया ऐ ते रसूलुल्लाह दी बेसत दा मकसद है कि यकीन होए ते इंज दा होवे। हजरत अली फरमांदे ने बीबी हो सकदा ही नहीं प्यारे पैगंबर फरमा देन ते ओ कम ना होवे। बीबी आंदी अली तुहानू अपने पैगंबर दी जुबान ते बड़ा यकीन है। अली चेहरे फेरो ना सहाबाए किराम ने चेहरे फेरे ने गुद खोली ए मिंडी दे विचों रुका निकाल के दे छड़िया है आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पाक पैगंबर दे सहाबी अली उल मुर्तजा फरमांदे ने ए बीबी आंदी अली तुहानू अपने पैगंबर दी जुबान ते बड़ा यकीन है तुहानू बड़ा इत्काद है। हजरत अली बोल के की आंदे ने नी बीबी पूरी कायनात दियां बातां ते गलत हो सकदियां ने पर आमीना दे लाल दी कई बात कदी गलत नहीं हो सकदी। साडा ईमान सोने नबी दी जुबान साडे वास्ते कुरान किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं। आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नारो वालियो नबी पाक दी बेसत दा मकसद समझो ना। अज साडे सामने अंबार अहादीस दे दसदे सही ना मैं ते तू किस हदीस नू सीने ना लगाया है यार दस ते सही असां पैगंबर दी केड़ी बात नू मन्निया है। अज असी दावे करने आ मैं पैगंबर दा सब तो बड़ा हुबदार हां मैं सब तो बड़ा हुरमत रसूल ते मरन वाला हां मैं पैगंबर दा सब तो बड़ा उम्मती मुहब्बत वाला हां। यार दस ते सही ना उस पैगंबर नाल मुहब्बत दे दावे करना है ते उस पैगंबर दियां बातां मनन नू तैयार कोई नहीं। उस पैगंबर वास्ते मरन नू फिरना ते उस पैगंबर वास्ते अपनी दाढ़ी नू छड्डदा कोई नहीं है। खुदारा अज दियां सख्त सख्त बातां सुन करके लै जाइए यार मैनू अपने जनाबे वाला ज़मीर दी अदालत विचों फैसला लैके देना है। मैं फकीर तालब इल्म हाथ बन के गुजारिश कर रहे हैं यहाँ ते दुनिया कायनात अंदर जदों दी दुनिया बनी है आ पहले इंसान बाबा जी आदम दी औलाद विचों आखिरी दुनिया ते आने वाले इंसान तक यहाँ ते मैनू कोई ऐसा चेहरा लैके आ जड़ा मेरे पैगंबर दे चेहरे तो ज्यादा प्यारा होवे जिदी खूबसूरती मेरे पैगंबर दे चेहरे नालों ज्यादा होवे। यार मेरिया बातां नू गुस्से नाल ना सोचिए खुदारा अपना वीर समझ के दरगुजर कर छड़ी ते फैसला लैके दसना है। यार जिस पैगंबर ने मेरी तेरी खातर अपनी बेटी दे पेट अंदर नेज़े मरवाए ने जिस पैगंबर ने मेरी तेरी खातर अपने सहाबा नू दूंटा नाल बन करके दो टुकड़े करवाए ने। यार जिस पैगंबर ने मेरी तेरी खातर रात पहाड़ अंदर जाके रो रो गुजारियां ने। यार जिस पैगंबर ने मेरी तेरी खातर ताइफ अंदरों पत्थर खा के खून हलूद मेरे पैगंबर
पैगंबर दे जूतियां तक खून पहुंचे आए। दस ते सही मेरे पैगंबर ने तेरी खातर 3-3 साल सजावां नहीं कट्टियां। मेरे पैगंबर ने मेरी तेरी खातर रातां नूं पहाड़ां दे जंगलां दे सुनसान सफर नहीं कीते। यार दस केड़ी परेशानी है जिहड़ी मेरे पैगंबर नूं नहीं दित्ती गई। कि दस मेरे पैगंबर ने मेरी तेरी खातर गंदियां उजरियां अपने बदन ते बर्दाश्त कीतियां ने कि कोई ना। दस मेरे पैगंबर ने मेरी तेरी खातर अपने आप नूं पागल ते मजनू कहलवाया है कि कोई ना। यार फिर खुदारा मैं हाथ बन के गुजारिश करनी चाहना वा, जिस पैगंबर ने इन्ना कुछ मेरे तेरे वास्ते कर छड़िया है, एक सुन्नत उस पैगंबर नहीं ना सजा सकिया। उस पैगंबर दी एक सुन्नत दी मसीने नाल ना ला सकिया। यार खुदारा अपना वीर मुसाफिर समझ के मेरिया कौड़ियां बातां तो दरगुजर कर छड़ी, पर बात हक वे हजरात आइए जो मैं बात दसनी चाहना मैं। मेरे पाक पैगंबर दी बेशत दा मकसद क्या है, सहाबा किराम ने नबी पाक दी बेशत दा मकसद किवें समझिया, आइए जरा गौर कर दे जाना। आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस मुबारक इमाम अलबानी रहमतुल्लाह ने सिलसिला सहीह अंदर इस हदीस नकल फरमाया है। मेरे आका फरमाते ने नार वालियो हदीस सुनिया जे बाद अंदर बात सुनाना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस है, जेड़ा बंदा ज़मज़म दा पानी अपने हाथ अंदर पकड़ लेंदा है, इस तरह प्याला किसी बर्तन अंदर ज़मज़म दा पानी डाले आए। मेरे आका फरमाते ने ज़मज़म बिस्मिल्लाह पढ़ के पियो, 3 सावां अंदर पियो। ते मेरे पाक पैगंबर फरमाते ने कायनात दे लोको जेड़ा बंदा ज़मज़म दा पानी पीन तो पहलो अल्लाह के दुआ कर लेंदे, कायनात दा रब दियां दुआवां कदी रद्द नहीं जे करदा। हज़रात इमाम इब्ने कुदामा रहमतुल्लाह अलैह अपनी किताब मुगनी अंदर लिख देने फरमाते ने लोगो इंज हजे बैतुल्ला वास्ते काफिला जान वास्ते तैयार है। 350-400 लोग हजे बैतुल्ला वास्ते जान वास्ते तैयार ने। इमाम इब्ने कुदामा रहमतुल्लाह अलैह बैठे ने ते एक लत्तां तो लंगड़ा लूला मजूर बंदा आंदा ताके आंदा इमाम साहब मैं हजे बैतुल्ला वास्ते जाना चाहना वा। इमाम साहब मैं बैतुल्ला दा जाके हज करना चाहना है। इमाम साहब आंदे ने यार तू लंगड़ा लूला मजूरे दस किवें ना सफर करेगा। आंदा इमाम साहब 3-4 बंदियां दी ड्यूटी लगा दियो, मेरा सामान उठा लेना और 2-3 दी वारी ड्यूटी लगा दियो कि मैनू सवारी ते सवार करके हरमे मक्की अंदर पहुंचा देना। हज़रात इमाम इब्ने कुदामा ने 4-5 बंदियां दी ड्यूटी लगा दी इस नौजवान पहुंचान दी। हजरात ये जो मैं बात दसनी चाहना वा, इधर इमाम इब्ने कुदामा ने ड्यूटियां लाइया, ए लत्तां तो लंगड़ा लूला मजूर बंदा जेड़ा है इन्हें जनाबे वाली दे काफिले दे नाल सफर शुरू कर दिता है। इस तरह हर में मक्की अंदर लोग पहुंचे ने ते कोई वुजू पिया करदा है, कोई ज़मज़म पी भी जांदा है, कोई नमाज़ां पढ़दा है, कोई दौड़ दौड़ के तवाफ पया कर दे। इमाम इब्ने कुदामा लिखदे ने जदों मैं हरमे मक्की अंदर पहुंचिया ते मैं ज़मज़म पी के जदों नजरां बैतुल्ला दी तरफे मारियां ते मैं की वेख्या जेड़ा बंदा 2-3 दिन पहलों मेरे को लत्तां तो लंगड़ा लूला मजूर आया सी, वो दौड़ दौड़ के बैतुल्ला दे चक्कर पिया लगांदा है। मैं आख्या कायनात दे रब्बा जे मैनू रब ना बुलाए ए नौजवान होई लगदा है। इमाम इब्ने कुदामा ने जाके दा बाजू पकड़ लिया रहमाउल्लाह। एदा बाजू पकड़ के इमाम साहब ने फरमाया यार मैनू एक गल ते दसना, क्या तू ओही नौजवान है जेड़ा 3-4 दिन पहलों मेरे कोल आया से? तू लत्तां
جداں تو لنگڑا لولا معذور سے تو آکھیا سی امام صاحب تینا چارہ بندیاں دی ڈیوٹی لگا دیو مینوں بیت اللہ اندر پہنچا دیں اے نوجوانا یار دس تے صحیح کیا تو ہوئی ہے اے نوجوان بول کے آندہ امام صاحب ہاں میں اوہی نوجوان امام ابن قدامہ حیران رہ گئے امام صاحب فرماندے نے یار دس تے صحیح کتوں علاج کروا کے آیا ہے کیڑیاں دوائیاں پیتیاں نہیں اینی جلدی تیریاں لتاں کیویں ٹھیک ہوئیاں نے اے نوجوان آندہ امام صاحب گل سنیا جے امام صاحب میں نبی پاک دی ایک حدیث پڑھی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا سی جڑا بندہ زمزم دا پیالہ ہاتھ اندر پکڑ لیندے زمزم دا پانی پین تو پہلو منگی دعا کائنات دا رب کدے رد نہیں کردا امام صاحب میں ایتھے آیا میں ویکھیا کوئی وضو کر رہا ہے کوئی زمزم پیندا ہے کوئی کچھ پیا کردا ہے جدوں میں زمزم والا پیالہ پھڑیا میرے ذہن اندر حدیث آئی ہے میں کائنات دے رب نو کالا ملا چھڑیاں میں کیا اللہ تیرے پیغمبر دی زبان تے مینوں بڑا اعتقاد اور یقین ہے اللہ تیرے پیغمبر دی ہر کئی بات حق اور سچ ہے اللہ میں تیرا گناہگار سہی سیاکار سہی اللہ میں پاپی سہی پر تیرے پیغمبر دی زبان تے مینوں بڑا یقین ہے اللہ میں تیرے پیغمبر دی حدیث نو سامنے رکھ دیا ہویا اللہ میں لنگڑا لولا مزور دعاواں کر رہا ربا مینوں شیطان دے دے میں دوڑ دوڑ کے بیت اللہ دے چکر لگانے چاہنا وا تے اے نوجوان آندا امام ابن قدامہ جی جدوں میں دعا کر کے زمزم دا پانی پینا شروع کر دیتا ہے آندا امام صاحب جویں جویں پانی دا گھٹ میرے اندر جاندا گیا کائنات دا رب مینوں اوویں اوویں صحتیابیاں عطا کردا گیا جویں جویں پانی دا گھٹ میرے اندر جاندا گیا امام صاحب کائنات دا رب اوویں اوویں مینوں صحت یابیاں دیندا گیا حضرات اے ہے نبی پاک دی زبان تے یقین اور اعتقاد انہاں لوگاں سمجھے نبی پاک دی بیست دا مقاصد تے اور بھی بڑے نے نبی علیہ السلام دی بیست دے لیکن اے چھوٹا جنہ ایک مقصد سمجھو کہ یاد رکھو حضرات نبی علیہ السلام نے فرمایا جناب والا محبت او دے نال کرو جدے نال توانو دین نال محبت ہوئے یعنی کہ محبت اللہ دی ذات واسطے کرو اگر کسی نہ نفرت کرو تے تاں بھی اللہ دی ذات واسطے کرو یعنی کہ جدے نال محبت کرن دی وجہ تو دوستی کرن دی وجہ تو توانو 5 وقت دی نماز پڑھائے گا توانو ہر وقت نبی پاک دیاں حدیثاں سنائے گا دین اسلام دیاں باتاں تواڈے نال دہرائے گا ایسے بندیاں نال یاریاں لگایا کرو نہ انہاں مجلساں چ بیاہ کرو نہ محفل ٹینڈ کریا کرو نہ انہاں یاراں نال چوکاں چ کھلویا کرو جڑے بے حیاواں دے جناب والا بے حیائی والے لٹریچر پڑھ کے بے حیائی والیاں باتاں سناندے نے نہ انہاں دوستاں نال پھریا کر جڑا جناب والا موبائل اندر تینوں فحش گوئیاں وکھاندا ہے جڑا ڈرامے ٹی وی تے سانگ سناندا ہے جڑا تیری جان موسیقی جڑا تیری روح دی غذا موسیقی کہندا ہے حضرات ایسیاں دوستاں تو کنارہ کریا کر انہاں دے کول بیا کر جنہاں دا پیغمبر دی زبان تے انج دا یقین ہوئے اور یاد رکھ دین اسلام نال پیار کرن دی وجہ تو یار چھٹن تے چھڈ دے رشتہ دار چھٹن تے چھڈ دے بہنا پائی چھٹن تے چھڈ دے حضرات یاد رکھو رشتہ داری نو جوڑنا چاہیے رشتہ داریاں بڑھانیاں چاہیے نے لیکن اگر رشتہ دار تانوں راہ صراط مستقیم تو بھٹکانا چاہن ایسی رشتہ داری دی کوئی ضرورت نہیں جڑے بہن بھائی تانوں پیغمبر دی شریعت تو ہٹانا چاہن ایسے خونی رشتیاں دی کوئی ضرورت نہیں جے یقین نہیں جے تے نبی پاک دی طرفے ویکھ لو نبی پاک نے کوہ صفا تے بلا کے رب دی توحید دا اعلان کیتا تے خونی رشتہ داری دشمن بن گئے
خونی رشتہ داری دشمن بن گئے تو حضرات آئیے سب نالو زیادہ جان جان دیئے تے جائے مال جان دے تے جائے اولاد جان دیئے تے جائے گھر بار جان دے تے جائے لیکن پیغمبر دی حدیث نہیں جانی چاہی دی پھر ویکھی کائنات دا رب تینو کیویں عزتاں دیندا ہے آئیے جو میں اگلی بات سنانی چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے پاک پیغمبر دا بچپنا بھی لا جواب ہے میرے پیغمبر دا لڑکپن بھی لا جواب ہے میرے پیغمبر دی جوانی بھی بے مثال ہے میرے پیغمبر دا بڑھاپا بھی بے مثال ہے خدا دی قسم تو بچپن ویکھ لے تے بے مثال ہے آمینہ دیاں محبتاں ویکھ لے تے بے مثال نے حلیمہ دیاں شفقتاں ویکھ لے تے بے مثال نے میں تہاڈا ذوق تازہ کرنے واسطے دو جملے سنانے چاہنا وا حضرات حلیمہ پاک نبی پاک نو کھڈاندیاں کی آندیاں ہون گیاں آکھے حلیمہ جھولا میں جھولیندی ہاں تو سمجھا سونا لوری میں سنیندی ہاں آکھے حلیمہ جھولا میں جھولیندی ہاں تو سمجھا سونا لوری میں سنیندی ہاں میرے ہاتھ دے سیتے سونا بات چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں ویڑے وچ حلیمہ پھر دیئے ہس دی ویڑے وچ حلیمہ پھر دیئے ہس دی سگیان لوگو پھر دیئے دس دی مینو اے حسیندہ اے مینو اے حسیندہ اے اینو میں حسینیاں تو سمجھا سونا لوری میں سنینیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ناروال دیو باسیو خدا دی قسم پیغمبر دی زبان تے تقاد انجدہ ہوئے نبی پاک دی زبان تے یقین انجدہ ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے لوگو اے ماضی قریب دا بہت بڑا فتنہ عبداللہ چکڑیالوی منکر حدیث جڑا کیا کردہ سی منو اللہ دا قرآن کافی ہے مینو حدیث دی کوئی ضرورت نہیں ہے حضرات جدو اے فتنے نے سر اٹھایا نا جتنے وقت دے محدثین نے بڑے بڑے علماء شیوخ الحدیث جڑے نے انہاں نے جا کے عبداللہ چکڑیالوی نو سمجھایا اے عبداللہ چکڑیالوی گل سنے نا نبی پاک دی حدیث قرآن دی تفسیر ہے حدیث تو علاوہ قرآن نہیں سمجھ اندر آئے گا اے عبداللہ چکڑیالوی باز آ جائے جس طرح قرآن تے ایمان لے ہونا ضروری ہے اس طرح نبی پاک دی حدیث تے ایمان لے آنا ضروری ہے حضرات عبداللہ چکڑیالوی موٹے جسم دا انہیں تکیے نال ٹیک لگائیے ٹیک چھوڑ کے اگے ہو کے بہ کے اندائے جاؤ اٹھ کر کے چلے جاؤ مینو حدیث دی کوئی لوڑ نہیں حضرات محدثین شیوخ نے ادھے سامنے دیدہ ہو کے اکھاں وچوں آنسو بہائے نے آندہ گل سنو ہن مینو منا نہیں جے سکے تے رونا شروع کر دیتا جے میرے کولو جت نہیں جے سکے تے رونا شروع کر دیتا ہے حضرات محدثین آندے نے چکڑیالوی گل سنے نا اسی اس وجہ تو نہیں پہ روندے کہ تو ساڑے کولو منیا کوئی نہیں اسی اس وجہ تو رونے اج پیغمبر دی حدیث تیرے تے فٹ آئی ہے نبی پاک نے اج تو کئی سو سال پہلو فرمایا سی بعد اندر کون والا آئے گا جدا تکیے دے نال ٹیک لگا کے بیٹھا ہوئے گا لوگی انہوں سمجھان گے
حدیث دا منکر ہوئے گا، لوکی انہوں سمجھان گے، لوکی سمجھان گے تے ٹیک چھوڑ کے پیٹ بار کٹ کے آگے گا، جاؤ چلے جاؤ میں نو کوئی حدیث دی لوڑ نہیں۔ عبداللہ سی آج اس واسطے پریشان ہے جڑیاں نبی پاک نے آج تو کئی سو سال پہلوں باتاں ارشاد فرمائیاں نے، عبداللہ چکڑیال بھی آج تیرے تے فٹ ہویاں نے، تے ساڈا ایمان سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے پیار کولوں رج دئی نہیں۔ حضرات آئیے آخری روایت دے گل مکانی چاہنا وا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے بڑے جلیل القدر صحابی نے، حضرات ابو ذر غفاری سفر تے نکلے نے، سفر تو واپس مدینے پہ آندے نے، رستے اندر طبیعت خراب ہوئی ابو ذر غفاری دی، رستے اندر قیام کر لیندے نے، حضرات اہلیہ محترمہ نال نے، ابو ذر غفاری دی طبیعت خراب ہوئی ہے، اہلیہ پریشان ہوئی، ابو ذر آندے نے اللہ والی ہے، کیوں پریشان ہے، کیوں پریشان ہے؟ آندی ابو ذر غفاری آج جنگل بھی آبان ہے، ابو ذر اللہ تنو سیدہ دے دے وے، میں عورت ذات جنگل وچ کی کرن جوگی ہیں، ابو ذر اللہ تنو خیری خیری مدینے پہنچا دے وے۔ حضرات ابو ذر غفاری دی طبیعت کافی علیل ہو چکی ہے، انج لگدائی موت والے فرشتے نال ملاقات آن والیاں نے۔ حضرات ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آندے نے اللہ والی میں تینوں ایتھے کا پیغمبر دی حدیث سنانا، نبی پاک نے علیہ السلام نے ارشاد فرمایا سی، جدو نبی پاک نے حدیث بیان فرمائی سی، ادو میں ساں تے چاندے دیگر صحابہ نبی پاک دے کول بیٹھے سن، نبی علیہ السلام نے فرمایا سی، آقا نے فرمایا سی صحابیو اے جڑے تسی میرے کول بیٹھے ہو، تواڈے وچوں ایک بندے نو جنگل بیابان اندر موت آئے گی، تے گزرن والا قافلہ گزرے گا جڑا دے کفن و دفن دا انتظام کرے گا، جڑا دا جنازہ بھی پڑھائے گا۔ حضرات بیوی نے جدو انی گل سنی نا رونا شروع کر دیتا، آندے نے اللہ والی ہے ہن کیوں رونی ہے؟ اے بی بی بول کے آندی ابو ذر ہن تے پیغمبر دی حدیث آ گئی ہے۔ ابو ذر غفاری آندے نے اللہ والی ہے ایتھے تینوں ایک اور بات دسنی چاہنا، جدوں نبی پاک نے بات ارشاد فرمائی سی اس وقت جتنے صحابہ بیٹھے سن وہ سارے فوت ہو گئے، اج ابو ذر غفاری رہ گیا ہے۔ حج لگدا ہے جنگل بیابان اندر میں ابو ذر نو موت آئے گی۔ حضرات میرے پاک پیغمبر دے صحابی ہے، جنگل بیابان اندر ہے، موت دا وقت قریب ہے، تے پیغمبر دی زبان تے کنا یقین ہے، نبی پاک دی زبان تے کنا اعتقاد ہے۔ ابو ذر غفاری آندے نے اللہ والی ہے جتنے صحابہ کرام بیٹھے سن وہ سارے فوت ہو چکے نے، اج لگدا ہے ابو ذر غفاری نو موت آئے گی۔ حضرات اپنی بیوی نال گفتگو پہ کردے نے، انیاں گلاں کردیاں موت والا فرشتہ موت دا پیغام لے کے آ جاندا ہے، جنگل بیابان اندر ابو ذر غفاری اللہ نو پیارے ہو گئے۔ حضرات ادھر بیوی پریشان ہے، ان ایک دوپٹہ پرنا پکڑیا پہاڑ تے چڑھ کے ہلائی جاندی ہے، اس وقت دے مطابق دا معنی بندا ہے اینو مدد دی لوڑ ہے، دی مدد کیتی جائے نا۔ حضرات گزرن والا قافلہ پہ جاندا ہے، انج قافلے والیاں دی نظراں پیاں آندے نے یار انج لگدا ہے جویں کوئی مدد واسطے پیا پکاردا ہے۔ حضرات قافلے والے چل دے نہ دے قریب آندے نے، آندے نے تے کوئی عورت ذات لگدی ہے، آندے نے بی بی بہنا
نہیں بہنا کی مسئلہ ہے؟ کیوں جنگل اندر مدد واسطے پہ پکارنی ہے؟ حضرات ابو ذر غفاری دی بی بی آندی ہے اے نبی دیو صحابی ہو، میں نبی پاک دے صحابی ابو ذر غفاری دی بیوی ہے۔ ابو ذر غفاری اج فوت ہو گیا، لاشا پیا ابو ذر غفاری دا۔ چھوٹے قد دے صحابی عبداللہ بن مسعود اگے بڑھے نے، عبداللہ بن مسعود اگے بڑھ کے آندے نے نہیں بہنا سیر تیو کے پردہ کر لے، میں جگاں دے پیر دا صحابی ابو ذر غفاری دا ویر عبداللہ بن مسعود آ گیا وہاں۔ نہیں میری یہ بہنا میں اپنے ویر نو غسل بھی دیاں گا، کفن بھی پڑھاواں گا، جنازہ بھی پڑھاواں گا تے قبر کڈ کے دفن بھی کراں گا۔ جنگل بیابان اندر عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حضرات ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نو غسل دیندے نے۔ غسل دین تو بعد کفن دتا گیا، کفن دین تو بعد جنگل بیابان اندر ابو ذر غفاری دا جنازہ پڑھا کے دفن کر دیتا گیا ہے۔ اے لوگ سن جنہاں نو نبی پاک دی زبان تے بڑا یقین سی، کیونکہ نہ نبی پاک دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن پڑھیا سی۔ اللہ پاک نے فرمایا نا ان ہوا الا وحی یوحا، کہ میرا پیغمبر اپنی مرضی نال بولدا نہیں بولدا، میرا نبی اپنی مرضی نال گفتگو نہیں فرماندا، بلکہ اللہ دے حکم دا پابند نبی ہے۔ حضرات سانو بھی چاہیے نبی علیہ السلام دیاں باتاں تے اس طرح ایمان لے کے آئیے، نبی پاک دی بعثت دے جو صحیح مقاصد نے انہاں مقاصد نو سمجھ دے ہوئے اپنی زندگی بسر کریے۔ اللہ کو دعا ہے اللہ صحیح ایمان اندر کتاب و سنت نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو بعثت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھن اور او دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وان خير الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اے اسلام دے قلعے، اللہ دے گھر مساجد، انہاں دے نال خوب تعاون کریا کرو۔ یقیناً اے اللہ دے گھر مساجد جڑیاں نے تواڈے دوست احباب دے تعاون نال ہی چلدیاں نے، انہاں دے نال دل کھول کے تعاون کریا کرو، کیونکہ اے واحد او جگہ نے نبی علیہ السلام نے فرمایا انسان جدوں فوت ہو جاندہ ہے نا، تمام قسم دے جڑے انہیں اعمال کیتے ہوندے نے او دے نالوں کٹ دیتے جاندے نے، انہاں دا تعلق ختم ہو جاندہ ہے، اللہ کے چاندے جڑے اعمال انسان کر جاندہ ہے انہاں دا اجر و ثواب او دے مرن تو بعد بھی انہوں ملدا رہندا ہے۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا پہلے نمبر تے انسان اپنی نیک اولاد جڑی چھڑ جاندہ ہے، جنہوں دین پڑھا جاندہ ہے، دین سکھا جاندہ ہے، کتاب و سنت سکھا جاندہ ہے، یہ ساری زندگی دین دی تبلیغ کردے رہندے نے، پڑھاندے رہندے نے، دین پھیلاندے رہندے نے، نیکیاں کردے رہندے نے، اور والدین دے حق اندر ہاتھ اٹھا کے دعا کردے رہندے نے، اور کچھ نہیں 5 ٹائم نماز پڑھدے آیا دعا نکلدی رہندی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا نیک اولاد انسان دے واسطے صدقہ جاریہ ہے۔ دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا ایسا پیسہ تسی کتھے لا جاندے ہو، رفع عامہ دا کم کر جاندے ہو، یا مسجد دے اندر
کوئی ایسا کام کر جاندے ہو جدی تا دیر تک لوڈ رہندی ہے، چلدی رہندی ہے، استعمال ہوندی رہندی ہے، نمازی استعمال کردے نے، اے پڑھن والے حفاظ استعمال کردے نے، نمازی جمعہ پڑھن والے استعمال کردے نے۔ نبی علیہ السلام نے فرمایا جنی دیر تک وہ چیز مسجد اندر استعمال ہوندی رہے گی، اے دے پیسے دی لگی، اللہ اونی دیر تک اے دے نامہ اعمال اندر اجر درج کر دے رہن۔ اللہ دی قبر دے رحمتہ نازل کر دے رہن گے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔